دی قافیے تے غور کرنا اے۔ گل میں کرنی اے ہر ہک ڈونگھی۔ بھائی میرے ولوں ویکھنا۔ گل میں کرنی اے ہر ہک ڈونگھی، میں گل وی بڑی ڈونگھی پیا کرنا، میرے ولوں ویکھنا۔ میں گل میں کرنی اے ہر ہک ڈونگھی، گل نہیں کرنی تردی۔ بمب نہیں صرف انسان تے سٹنا، ہوندی دہشت گردی۔ صرف ایہہ دہشت گردی نہیں۔ بمب نہیں صرف انسان تے سٹنا، ہوندی دہشت گردی۔ میرے ولوں ویکھنا۔ بمب نہیں صرف انسان تے سٹنا، ہوندی دہشت گردی۔ بکھ وی بندیاں نال کریندی اے۔ جے کوئی تسی قلمکار ہوئے تاں شعر ویکھنا کہ گل میں کرنی اے ہر ہک ڈونگھی، گل نہیں کرنی تردی۔ تسی مینوں لقمہ نہ دیو، مینوں شعر بھلنا نہیں، میرے ولوں ویکھنا اے کہ گل میں کرنی اے ہر ہک ڈونگھی، گل نہیں کرنی تردی۔ گل میں کرنی اے ہر ہک ڈونگھی، گل نہیں کرنی تردی۔ بمب نہیں صرف انسان تے سٹنا، ہوندی دہشت گردی۔ بکھ وی بندیاں نال کریندی اے، مردیاں انج بے دردی، جو سرخ گلاب وی کج نہیں سکدے پیلے منہ دی۔ بہت وڈا شعر۔ آخری تہاڈی فرمائش۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ استاد جی، آخری نہیں، بلھے شاہ دے دو ترے۔ اچھا، ٹھیک ہے۔ سائیں، ہزار ہا شعر ہے۔ بہت وڈے۔ سائیں، میرے ولوں ویکھنا اے کہ ہیرے جواہر موتی، سائیں ویکھنا، ہیرے جواہر موتی ہوون یا لعل کے، ہیرے جواہر موتی ہوون یا لعل کے، انہاں شئیں نوں رکھنا پوندا اے بڑا سودا سنبھال کے۔ نہیں، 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 نہیں۔ اس دا مل دیویندا اے بھئی، ایہہ کیویں دا بندہ گل پیا کردا اے۔ ہیرے جواہر ہوون موتی یا لعل کے، انہاں شئیں نوں رکھنا پوندا اے بڑا سودا سنبھال کے۔ ہن میں تہاڈے چہریاں دی زیارت کرنی اے، میں ویکھنا بھئی کیہڑا بندہ نہیں بولیا، منہ تے ہتھ دے جے، اگر ہتھ آپے ہٹ جاوے تاں ایہہ سمجھیں میں بہت بڑا شعر آں۔ ویکھنا اے کہ دو بھیناں وی شاید دتیاں، اوہدا وٹا نہ او بھریوے۔ دو بھیناں وی، میرے ولوں ویکھنا، ہیرے جواہر ہوون موتی یا لعل کے، انہاں شئیں نوں رکھنا پوندا اے بڑا سودا سنبھال کے۔ دو بھیناں وی شاید دتیاں، اوہدا وٹا نہ او بھریوے۔ دو بھیناں وی شاید دتیاں، اوہدا وٹا نہ او بھریوے۔ جیہڑا لے گیا اے کسے دی کل بچی ادھار۔ جیہڑا لے گیا اے کسے دی، دو بھیناں وی شاید دتیاں، اوہدا وٹا نہ او بھریوے۔ شاعر کون ہوندا؟ عکاس ہوندا اے، ہیں؟ دو بھیناں وی شاید دتیاں، اوہدا وٹا نہ او بھریوے۔ جیہڑا لے گیا اے کسے دی کل بچی ادھال کے۔ ادوں پوہ دی سرد رات اے تے ادوں گھر دی چھت وی اوہا اے۔ نہیں، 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 نہیں۔ ادوں پوہ دی سرد رات اے تے ادوں گھر دی چھت وی اوہا اے۔ ادوں پوہ دی سرد رات اے تے ادوں گھر دی چھت وی اوہا اے۔ جیہڑی بیوہ سکیندی بیٹھی اے چھپری نوں بال۔ کیا بات، کیا بات۔ کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ ہک دینہہ سفر تے پچھیا میتھوں پیراں دے چھالے۔ ہک دینہہ سفر تے پچھیا، ہک دینہہ سفر تے پچھیا۔ واہ، واہ، واہ۔ کے ملدا اے کسے دے دکھاں، کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ ہک دینہہ سفر تے پچھیا میتھوں پیراں دے چھالیاں۔ ڈھٹھے گھر دے اکھڑے بوہے تے جندرا وی زنگ آلودہ اے۔ ڈھٹھے گھر دے اکھڑے بوہے تے جندرا وی زنگ آلودہ اے۔ ڈھٹھے گھر دے اکھڑے بوہے تے، پچھاں قافیہ نہیں بھلنا۔ میں نے شعر بھلنا نہیں، میں صرف قافیہ یاد دیواون لگا۔ کے ملدا اے کسے دے دکھاں نوں سینے تے پالیاں؟ ہک دینہہ سفر تے پچھیا میتھوں پیراں دے چھالیاں۔ ڈھٹھے گھر دے اکھڑے بوہے تے جندرا وی زنگ آلودہ اے۔ مینوں ٹریاں دے سال دسن مکڑی دے جالے۔